أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض جناحك لمن اتبعك من المؤمنين نام اللہ دا ورد زبان کر لے دشمن پرے نہ رہن تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آسوں میدان دے باغ تیرے یاسر ہرے نہ ہون تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمع نے درود پاک دی اونی آواز نہیں آئی سارے پڑھ لو تاکہ سونا آسمان والا پیارا رب بھی راضی ہو جائے اور درود دی برکت نال گناہ بھی معاف ہو جان اور نیکیاں بھی لکھیاں جان تے درجے بھی بلند ہو جان اور سارے پڑھ لو ویسے بھی جمعرات دن بہت بڑا اجر ہے سارے پڑھو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے تو پہلے بھی تسی ماشاءاللہ بڑے علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہوں اور میرے تو متصل بعد میرے شیخ میرے مربی مشفق ولی کامل محترم جناب حضرت مولانا شیخ عبدالمنان صاحب راسخ حافظہ اللہ تعالی تشریف فرمانے انشاءاللہ جنہ اللہ نو منظور ہویا نا اور جو اللہ نو منظور ہویا انشاءاللہ تو انو سنان گے کیونکہ اسی تے اپنی مرضی نال ساڑی لے سکتے سننا اور سنانا تے بڑی دور دی گل لیں اسی اپنی مرضی نال سا بھی نہیں لے سکتے اور بندہ گھنٹہ آدھا گھنٹہ بیان کے میں کر سکتے ہیں دعا فرماؤ اللہ شیخ دی عمر جے برکت فرمائے اچھی آمین کہہ دیں اور ساڑھے بڑے پیارے بھائی محترم حاجی سمیع اللہ صاحب اونا دی محبت ویکھی ہے شیخ صاحب نال دل باغ باغ ہوئے دعا فرماؤ اللہ حاجی صاحب نو اللہ اور دین دا کام کرن دی توفیق عطا فرمائے اور شیخ صاحب دا سنڈے سن کہ 36 کتاباں لکھ لیاں نے ان شیخ صاحب نے کتاباں لکھیاں نے تے میں دعا کرن لگا تسی آمین کہہ دینا ہو سکتا ہے تو اڑے کسے دے منہ جو نکلی آمین سونا اللہ قبول فرما لے میں دعا کرن لگا تسی سارے آمین آکھنے اللہ جنیاں کتاباں لکھیاں نے میرے شیخ نے اللہ جنی محنت کیتی ہے تو اڑی توفیق نال اللہ جی وہ قبول بھی فرما لے گل بننی ہے قبولیت نال بولو گل بننی ہے دعا فرماؤ اللہ قبول فرما لے اور جو میں دسنا چاہنا بڑے تھوڑے جا وقت اندر اس دور اندر نا جن دے کول 4 ٹکے آ جان
یعنی 4 روپیے آ جان اللہ جاندا ہے وہ اکھا ہی متھے تے لے آندا ہے بعض بندے نا 4 روپیے آ جان تے پنڈ اندر شہر اندر محلے چ نا ٹردے مسے نے انہاں نوں ماڑا بندہ تے ویسے چنگا لگدا ہی نہیں اور سونےاں اے حالات دن سارے اللہ دے نے وقت بدل دیاں وقت نہیں لگ دے کدی ججاں نوں بھی کرنے وکیل پیندے حالات دا پتہ لگدا نہیں ہوں کدی کدی ججاں نوں بھی وکیل کرنے پہ جاندے نے اس واسطے آکڑیا نہ کر تکبر نہ کریں جویں اللہ جویں جویں عزت اور جویں جویں اللہ عروج دیوے نا اسے طرح ہی زیادہ اللہ دے سامنے نیویاں کرو عاجزی انکساری کریا کرو انشاءاللہ جنہ نیووں گے میرا اللہ اونا ہی اچیاں فرما دے بے گا حدیث باغ ہے نا جنہ بندہ جنہ اللہ دی خاطر بندہ نیواں ہوندہ ہے نا اپنے آپنوں نیواں سمجھتے ہیں اللہ اونا اچیاں فرما دیں دیں آج میں اللہ جاندہ ہے حیران وے کے ہیں اور میں نو خوشی بھی ہو رہی خوشی نالی میرے اکھاں چی آنسو آگئے گڑی اندر نا آہون بیٹھے ہیں ایتھوں شیخ صاحب نے کوئی گل ہوئی اللہ دے ولی شیخ صاحب نے میرا ہاتھ چوملے ہیں اللہ جاندہ ہے خوشی نالی میری اکھاں جے پانی آگئے جویں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام گئے نا ابو بکر جی آپا نکلنا ہے ایتھوں سونے نبی نے آکھے جانا ہے آپا سونے دا یار آندہ ہے محبوبہ میں تیار ہوں آکھے ابو بکر میں نہیں ہوں آکھے اللہ نے تو اڈا نہ لے سونے دے یار ابو بکر صدیق دیاں خوشی نالی اکھاں چے اتھرو آگئے سنم یعنی بعض دفعہ نا انسان نو خوشی نالی آنسو آ جاندے نے میں شیخ صاحب دی عاجزی اور حاجی سمیع اللہ صاحب دی انہا اللہ نے نوازے ہے تاں بھی پیار علماء عاجزی ویکھی میں چند گلاں سنا دیاں بڑی توجہ نال بڑے دھیان نال جندہ کلمہ پڑھے ہے نا جندہ نائے محمد درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو ایک دفعہ اچھی پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے جندہ کلمہ پڑھی ہے نا ان دی گل بھی منی دی اسا نبی کنو منی ہیں بابا جی آندے نے کام دناوان دی گلیں پیرازی ہوندے او سون سون کے آخے پانی پیے پون کے تے مرشد پھڑیے چون چون کے آسان چون کے مرشد پھڑے آ جندہ سب تو چا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل جندہ نام محمد پیارا جے لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑا چھوٹے انالت جوڑ نہیں ساڑا جوڑ نبی پاک نالے سانو ہور کسے دی لوڑ نہیں آساں جنو نبی منے ہوندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے حسن دیاں کلمہ توڑ چھڑیاں اپنے پاک محمد تینا صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے ایڈا سونا بنا دیتا ہے اللہ نے حسن دیاں کلمہ ہی توڑ چھڑیاں نے اللہ نے آپ دے یارنوں بنا کے نا اللہ نے رینجاں لا چھڑیاں نے اور میرے سونے دی شان کنی ہے اللہ دا قرآن آندہ ہے سبحان اللذیم اسرا بیعدہ لیلا من المسجد الحرام اندہ ترجمہ بابا جی آندے نے دل نبی دے پیار کولو رج دائی نہیں کہو سبحان اللہ دل نبی دے پیار
کولوں رجدائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں آکھے آپ خدا جبرائیل تو جام میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں سارے کہہ لو دل نبی دے پیار کولوں رجدائی نہیں نبی بیٹھے نے بوراک پہنچے عرشاں تے آپ اگوں پیندیے آواز کوئی ڈھک دائی نہیں دل نبی دے پیار کولوں رجدائی نہیں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کہو سبحان اللہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں اوہ صدیق سچا یار وچ رہا نال غار صدیق سچا یار وچ رہا نال غار کالا کالا ناگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں دل نبی دے پیار کولوں رجدائی نہیں شان کنیے قرآن دا سبحان اللہ زی اللہ نے ستا آسمانہ دی سیر کرا دیتی میرے پاک محمد درود پاؤ پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عاجزی کنی ہے میرے پاک محمد دن کے ساری کنی ہے آدھساں مدینہ شہر اللہ توانوں تے مینوں مدینہ وخا دے اچھی آمین کہہ دیوں اللہ جنہیں آئے نے راج راج کے مکہ مدینہ وخا دے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے بازار اندر جا رہے سن ایک بڑھی جی میرے سونے پیغمبر نو آواز مار لین دی آندھی سونے میری گل تے سننا آپ سرکار دوواں جہانہ دے سردار پیغمبر نا اس بڑھی اماں دے کول کھڑے ہو گئے اے بڑھی اماں میرے پاک محمد دے نال ایک انہیں بار بار میرے سونے نبی نال گلاں کر دی انہیں گھنٹہ ڈیڑھ لا دیتا نا کدی کیڑی گل پوچھ دیئے کدی کیڑی گل پوچھ دی تے کندے کولوں جندہ نائے محمد اور جنوں روکی کھڑی اماں میرے سونے پیغمبر نے اے متھے تے وٹ نہیں پایا اماں جان چھڑ دے اماں چلی جا میں نوں کام بڑا نانا اللہ دی قسمیں سن لو اور سانوں تے کوئی ماڑا آواز مار لے سانوں تے لگ دا ہی پیڑا ہے کہ میں نوں ماڑے بندے نے آواز مار لی اوے نانا اور جندہ کلمہ پڑھیا جندہ نائے محمد درود پاک پڑھ بڑھی اماں نے آواز ماری سونے پیغمبر اگوں مسکرا کے اماں دیاں گلاں دا جواب دے اے میرے پاک محمد دین کے ساری اور سونے اندر اللہ دی قسم تکبر ہے ہی نہیں اور اگلی تسی گل سن کے بھی حیران ہو گئے صحابی کہن لگے اے بڑھی اماں دا ذہنی توازن بھی خراب سی اس دے باوجود ان دا ذہنی توازن ٹھیک نہیں تامی میرے پاک محمد نے اماں دی گل سنیے بڑے دھیان نال اگوں جواب دیتا اور سونیا کدی بھی آکڑی نام اور کدی بھی غرور نہ کریں اے نہ آکھی میں تے نمازیاں میں تے حاجیاں نانا جی ان دی پکڑ آگی اللہ جان دے قارون ایک قارون مکمل تراب دا حافظی قارون ان دے چے تکبر آگیا اللہ دی پکڑ آگی اور کدی بھی آکڑی نہ غرور نہ کریں اللہ جنہ اچیاں کرے اللہ جنہ عروج دے میرا سونا اللہ جنی شان دے او نہیں اپنے آپنوں نیمہ سمجھیا جی ماڑیاں دا خیال رکھیا جی آپ تو چھوٹیاں دا خیال رکھیا جی اللہ ہور عزتاں تا فرما دے گا اللہ ہور شانہ تا فرما دے گا آپ مکہ شہر اللہ جنہیں آئے نے اللہ میرے سمیت اللہ سانو شیخ صاحب دی قیادت جن سب نو مکہ مدینہ وکھائے ایک باری اچھی آمین کہہ دیوں
جن نے جانا ہے ایک باری پھر آمین آکھو اللہ سانو مکہ بکھا دے تے ساڑھے بابا جی سمسام رحمت اللہ علیہ قلب گئے مکہ دے نا دے بابا جی آندے نے اللہ مدت تو ہو گئی سیک دے آنو ہونا جوگی سانگ بنانا نو جی کردہ اور جندہ کر دیاؤ تے بولو نا بابا جی آندے نے اللہ مدت تو ہو گئی ہے سیک دے آنوں ہون جوگی سانگ بنانا نو جی کردہ اللہ تیرے کر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پان نو جی کردہ اللہ تیرا کار ویکھاں تیرا دار ویکھاں تیرے دار ویچ رکھ رکھ سار ویکھاں جتھے اللہ جتھے ایک نماز دی لکھ بن دی اتھوں اللہ اتھے عمران لنگان نو جی کردہ بابا جیاں دینے لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہون شرمندہ مندڑے چاج کر کے ہون پلہ چوک کے سارے آبی ناکھن اللہ ہون پلہ چوک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جے ساڑھے بابا جی صفا مروہ تے گئے تے موتی پرو دیتے آندے نے صفا مروہ اللہ صفا مروہ تیرے شاعر نے انہاں تھام دے منگیا شاعر نے مہاجرہ وانگو اللہ مہاجرہ وانگو بے صبری دیاں آج پھیریاں پان نو جی کردہ جے ساڑھے بابے کیمرہ مدینے والے کیتا تے موتی پرو دیتے بابا جی آندے نے میرا جی کردہ میرا اے دل کردہ او ساوا گنبل دے اکھیاں وچ پھردہ او جن ساری اے مدینہ او جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ اور جتھے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان سبھی اور سب مائیاں تے اصحاب سبھی میرا بھی اتھے مار جان نو جی کردہ آج میرے پاک محمد درود پاک دی آواز آ جائیں صلی اللہ علیہ وسلم آج مکہ اندر آ رہے ہیں آج میرے سونے پیغمبر اپنے 10,000 دے لشکر دے نال 10,000 صحابہ دی جماعت دے نال آپ سرکار آج مکہ مکرمہ آ رہے ہیں آج اللہ دے وعدے پورے ہو گئے نا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ پاک فرمان دے سونے آج جو ٹائم نے آج مکے والے اے تو انہوں مکے کڈن تے مجبور پہ کر دے رہے آج مکیوں ٹوٹا دل ہے کہ جا رہے ہو نا آج مکیوں پریشان جا رہے جیں آج بیت اللہ نو چھاڑ کے جا رہے جیں نا ایک ایسا ٹائم آئے گا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ پاک فرمان دے سونے مکے دی ترتی تے پیر رکھو گے نا تو آڈے سجے کھبے فوجاں ہون گیاں آج اللہ دے وعدے پورے ہو گئے نا جیسا ٹائم میرے سونے پیغمبر مکیوں آئے سن تے سرکار روندے بار آئے سن اور انسان نو روندے آئی جاندے جیسا ٹائم بندہ بیت اللہ جو بار آندے انسان دی اکھاں تے ڈولی پہندیاں نے جی میں ساڑھے بابا جی
جسم سام رو پیسن جس ٹائم آخری واراں بیت اللہ نو تکیا نا تے بابا جسم سامنے ویکھیا ہڈیاں میریاں کمزور نے اے داڑھی چیٹی ہو گئی نا تے ساڈے بابا جی شمشان دا ہن بیت اللہ جوان تے دل نہیں کردا اوتھے کھڑیاں ہو کے دعا چل منگی آندے نہیں اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ میتھوں بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میتھوں منایا نہیں جانا اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری اگوں کھمب لاواں کس دے تے ماراں اڈاری اے نوری جمک کے مدینے دی باری والاواں کیویں والایا نہیں جانا نالے کو اور بھی چل دعا منگی اوے سیال کوٹیاں کڑی دعا منگی آندے نے اللہ پہ سم سامتے ایک احسان کر دے میرے مکے رہن دے انتظام کر دے حکومت رعایا نو اے فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا آج میرے پاک محمد اوے سیال کوٹیاں درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آج مکی آئے نے روندے روندے آئے نا میں اگے بھی آکے دنوں بدلن لگیاں پتہ نہیں لگدا اللہ دے وعدے سن سونیا ایسا ٹائم بدلاں گا مکے دی دھرتی تے پیر رکھو گے نا بڑے ٹور دے نال بڑی شان و شوکت دے نال آج میرے پاک محمد دے نال 10,000 دا لشکر ہے نا اس لشکر دے اندر ایک ایسا بھی نوجوان ہے جنہوں حضرت خالد بن ولید آکھیا جاندہ ہے رضی اللہ تعالیٰ عنہ اوے کون خالد اوے کون خالد انہوں سیف من سیوف اللہ آکھیا جاندہ ہے اوے کون خالد رومیاں دی فوج اے رومیاں دی 2 لاکھ فوج نا ان دے نال 35,000 دا لشکر انہاں دے کمانڈر جندہ نام مہان اے مہان نے سنیا کلیاں بندہ کلیاں اپنے کمانڈر نو تے بلا کے لیا جناب سونے دا یار حضرت خالد بن ولید کہو رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے مہان دے کول آئے نا عربی چولا پہنے اپنی تلوار نو مٹھ تو پھڑے آئے نا اند کر کے زمین تے آئیں تلوار مار دے اے مہان دے اسٹیج تے چڑھ گئے نا اے مہانا دا خالد کنی کو فوج لے گیا ہے آؤ فرمان لگے میں 35,000 دا لشکر اے مہانا دا خالد میں 2 لاکھ دی فوج لے کے بیٹھا اے مینا دے بچے یتیم نہ کرانا اپنی فوج واپس لے جان تے میرے کلوں سال دا غلہ بھی لے جان حضرت خالدیاں اکھاں چے پانی آ گئے اے مہان نے سمجھے اے میں لگ دا کتے کمانڈر ڈر گیا ہے نا آندہ خالد پریشان آنا میں تو انہوں کچھ نہیں کہاں گا حضرت خالد بن ولید کہو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مہان میں ڈریا نہیں ہوں اے میں رو کیوں پیام ان میں داسنا میں کیوں رو پیام اوے مہان اوے رومیاں دے کمانڈر آج جیسے ٹائم میں میدان چی آیا میرا گھوڑا ایک پیر تو لنگاندہ بھی ہے میرے گھوڑے دا ایک پیر خراب ہے نا زخم آگئے آج میرے
میرا گھوڑا ایک پیر تو لنگاندا پیا اللہ دی قسم اج کاش کہ میرا گھوڑا ٹھیک ہوندا میں اپنا 35,000 لشکر میں پیچھے بٹھا دیندا اے تیری 2 لاکھ فوج میں کلا ہی پیراں چ روندی نہیں سی تو تے آنا ڈر گیا ہے نا اے تیرا 2 لاکھ دا لشکر اے میں کلے پیران چ رون دینا سی اینا دلیر سی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آج لشکر دے نال نے آج میرے پاک محمد یار بڑی شان و شوق دے نال مکے جان دے پیریں ہون جو میں دسن لگا ہون درہ میرے والے تیان کرنا آج میرے سونے پیغمبر دے نال لشکر بھی یہ طاقتانے ہر شے میرے پاک محمد دے کول لیکن صحابی کہن لگے نا جیسا ٹائم اسی مکے داخل ہوئے نا تے بڑے بڑے سردار بھی گوڑیاں نو آگئے بڑے بڑے سردار بھی گوڑیاں نو آگئے آگے کلمہ پڑھ گئے میرے پاک محمد درود پاؤ پڑھ لو صلی اللہ علیہ وسلم تے میرے سونے دا یاران دے آج میں ویکھن دے آج نبی پاک پلا کی کرن گے آج نبی پاک پلا زبان جو کوئی اچھا بولن گے کہ نہیں بولن گے کیونکہ میرے پاک محمد نو آج سارا کچھ یاد آگئے ہیں ایسے مکے اندر آل یاسر دے کباب بنائے گئے اے مکے والے میری بیٹی زینب دے پیڑ چے نیزہ مارے اے مکے والے 40 دن لاشا میرے یار خبیب دا لٹکایا ہے اے مکے دے چونک اندر نا اینا 40 دن میرے یار دا لاشا لٹکائی رکھی ہے آج میرے سونے پیغمبر نو سارا کچھ یاد نا اے مکے والے میرے بلال تے کنے ظلم کیتے اس دے باوجود بھی صحابی کہن لگے ہوندرہ میرے والے تکو اسی پاک محمد والے ویکھنے پیاں صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی آجزی میرے پاک محمد دن کے ساری آپ سرکار نے سجا ہاتھنا اند کر کے آپ دے متھے دے نالا لیا رون لگ پین اللہ دے سامنے رو پینا روئے کڑی گل تو اللہ سونے اپنے بندے محمد نو کنی شان دے دیتی ہوں اینا تے منو تکے مار کے کڑیا سینا آج اپنے بندے نو کنی عظمت دے دیتی ہوں تے میرے سونے نبی روندے نا میرے پاک محمد اے ہاتھ پاک اے سار دے نال لگا سواری دی گردن دے نال لگ جاندے میرے نبی اینا روئے نا اللہ نے شان دیتی ہے پر میرے پاک محمد دی آجزی اوہ اللہ شان دے نا میں اچھا بولنا بول بھئی کتے سونا اللہ ناراض نہ ہو جان اللہ کلون ڈر کے رہا کرنا دساں مدینہ شہر اللہ تو انہوں تے مینو مدینہ وخا دے کواری اچھی آمین کہہ دیوں اللہ میرے شیخ نو اللہ سونے انہ دی قیادت دے اندر اللہ سانو سارا نو مدینے دیاں زیارتاں نسی اونتے اچھی آمین کہہ دیو اللہ جننے آئے نے رج کے مکہ مدینہ وخا دے او کڑا مدینہ بابا جیاں دے نے جیدوں کنداں دسن مدینے دیاں تیوہ ساریاں ٹھار دیاں سینے دیاں اللہ کتے یاد آئے امام مالک رحمت اللہ علیہ جدو مدینے تو باہر جاندے تھے چھیتی واپس آ جاندے کسے پوچھا چھیتی کیوں آندی ہو کہن لگے تاں چھیتی آنا کتے مینو مدینے تو باہر نہ موت آج تاں چھیتی واپس آنا ایتھے میں چاہنا کہ مینو مدینے چے موت آئے اللہ تو انہوں تے مینو اللہ سانو بھی مدینہ پاک اندر موت نصیب فرماد سونے پیغمبر دی حدیث باغ ہے نا سرکار آکھیا میرے شہر مدینے آؤں ایتھے رو اور جنوں میرے شہر چے موت آگی میں قیامت ان دی سفارش کرانگا اللہ سانو مدینے موت دے اچھی آمین کہہ دیں اللہ جرا بندہ رب دا ترلا مار دے نا اللہ اب دے یار دی اللہ گل موڑدا نہیں اے جرے ہوندرنا فقیر سوالی گڑی منے آگے چمبڑ جان دروازہ کھڑکائی جان گے ایک وارا میں دو وارا میں
आखिर जिड्डा मर्जी बंदा होवे ना कंजूस, वो 10 रुपये लैके छड्डदे ने। और इंसान नूं उन्हें एवें 2 मिनटां च मना लिया ते तू रहमान नूं नहीं मना सकदा। और कदी झूठा मूठा ही रो के उन्होंने विखा देना। मौलाना अब्दुल्ला गुरदासपुरी को रहमतुल्लाह अलैह शेख साहब ने गल सुनाई अपने जलसे अंदर, मैं सुन रहा कह लगे कि पिंड च चोर आ गए। वो शोर पै गया भी चोर चोर। वो चोर भज उठे। वो एक चोर ने छाल मारी ते मसीते वड़ गए। हुण दीवार निक्की निक्की मस्जिद दी, हुण चोर साहब ने ना बाहर सेंध जाके नमाज चढ़नी थी। हुण अंदर ताला वज्जा दरवाज़ियां नूं, उन्हें बाहर सेंध जा नमाज नहीं थी। वो बंदियां घेरा पा लिया भी इधर गया है चोर, जरा आखे भी ओ नमाज पिया पढ़दा। विचों सियाना बोलिया, उन्हें कहा भी अकल नूं हथ मारो, भला कदी डाकुआ नमाज़ां पढ़ियां ने, भला कदी चोरां भी तजदां पढ़ियां ने, अकल नूं हथ मारो। ये कोई राही है, मुसाफिर लंघे है, मसीते वड़ गए हैं, सियाने बनो। ये तो कोई रब के सामने इल्तिजा करन दिया है, कोई तहज्जुद दी नमाज पढ़न दिया है। वो सुनी गया नाले डरे कि मैं किदों काबू आना, मैनू आके पकड़ लें, नाले डरे नाले रोवे। वो बंदे चले गए ना जिस टाइम, सारा शोर खत्म हो गया, बंदे चले गए। वो हुण रो पिया, हुण सही रो पिया। पता है कि आंदा सोने मालिक झूठी मूठी खड़ा सां, झूठी मूठी खड़ा सां, ऐब ते पर्दा भी पा लियाई, मार तो भी बचा लियाई, जे किते सच्ची मुची खोवां ते पता नहीं किन्ना नवाजे हाँ। मैं ते झूठी मूठी खड़ा सा, ऐब ते पर्दा भी पा लियाई, मार तो बचा लियाई। जे किते मैं सच्ची मुची तेरा यार बन के खड़ा होंदा, इस टाइम सच्ची मुची रोंदा, अल्लाह दी कसम सच्ची मुची रो के वेख। बाबा जी आंदे ने वावा लज्जत रात खलोने दी, हाथ बन के कैदी होने दी। अल्लाह सानू अल्लाह के खोन वाला अल्लाह बना ले, उची आमीन कह दे। नबी सलाम ने आप सरकार बाजार से जा रहे सन, नबी सलाम ने किसी आवाज़ मारी, कोई औरत सी नबी सलाम ने बुलाया। उनके नाल नाल निक्के निक्के बच्चे सन, मेरे वाले वेखो निक्के निक्के बच्चे सन। वो बच्चे भी लिबड़े सन, निक्के निक्के बच्चे। नबी सलाम दे नाल ओ अल्लाह वाली कोई गल करन डई, मसला पुछन डई। इधर वाला बच्चा आके ना नबी पाक इधरों वजदा है, इधर वाला बच्चा इधरों आके ना इधर वजदा है। ते मेरे सोने पैगंबर कदी उस बच्चे वाले वेख के, कदी ऐस वाले वेख के मुस्कुरांदे पे ने। कपड़े लिबड़े ते नाल वजदे पे ने। जे कदी होन होवे ना जमाना किसी सरदार नूं, वडेरे नूं, नंबरदार नूं या किसी वड्डे खतीब नूं, ते उनके कपड़े दे चार डोल के वेख लिया, लग पता जाएगा किधरों गल टुरदी है। कदी उनके कपड़ियां ते सालन डोल के वेख। और जड़े पैगंबर दे नाल ये दोवें बच्चे वजदे पे ने। अल्लाह दी कसम जे अबू जाल पूछे 10 मेरे हाथ च किए, सरकार कहन हाथ वाली चीज बोल मैं कौन आ। मुट्ठी विचों आवाज आई अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। जे मेरे सोने पैगंबर दरख्तां वाले इशारा करन, दरख्त तुर के आ जान। आजजी इन्नी है, इनकसारी इन्नी है, बच्चे नाल वजदे पे ने, सरकार हसी जाते हैं। कहो सुभान अल्लाह। अल्लाह सानू भी ऐसा आजिज बना दे, उच्ची आमीन कह दे। पता नहीं खोरे को स्पीकर का मसला है, उन्हें मेरी आवाज़ खिंच ली, बह गई। सुबह जुम्मा भी चलो बहरहाल इंशाअल्लाह जो कुछ मैं बयान किया। और हाजी साहब का हुक्म सी, कोई मेरा यार दी फरमाइश शेर सुन लो, मत कि भी ना आवाज़ बहती हो। बाबा जी आंदे ने इज्जत किसे दी वेख ना सड़िया कर,
گڈی کار کسے دی ویکھ نہ سڑیا کر مکان کسے دا ویکھ نہ سڑیا کر اوے مکان کسے دا ویکھ نہ سڑیا کر عزت کسے دی ویکھ نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بریا کر نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے جنال سارے پڑھ لو سکھ مل دے جنال نصیبان دے محل وے کے چگی ٹامینا محل وے کے چگی ٹامینا ایویں اپنا آپ گوامینا سارا غیران اگے جھکامینا کیوں او خو وڈنا جو کچھ بھی جان دے سکھ سکھ مل دے جنال نصیبان دے کیوں کرنا ہے میری تو آخر بننا مٹی دی تیری تو ایویں چھٹ دے حرام پھیری تو آجا بھیجا وچ مسیتان دے سکھ مل دے جنال نصیبہ نال گل بندی ایویں ٹڈنا پھڑیا کرو کسے دی عزت ویکھ کے سڑیا بلیا نہ کرو اے اللہ دے اختیار اندر ہے دعا فرماؤ اللہ سانو عاجزی انکساری والا بنا لے اللہ تکبر کلو سانو محفوظ فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین